دیوار دا آسرا گدس اکھی ساون دے بدل بنین اکبر پیو دے کولے بابا بابا وطن جو چھڑے نے روندا کیوں اے حسین علی اکبر میں وطن چھوڑن کو نہیں روندا اکبر اکھے بابا کیڑا درد روئے نہیں صدقے صدقے حسین علی اکبر جنال لئی جڑنا او محمل وچ بہ گئی اے اکبر دی آواز اے بابا آدی اکبر میں کرئی نال نہ جلہا اکبر کتوں دا قانون ہے بھرا دی شادی ہوئے دے حصے دی بہن نال نہ جلے اکبر جے تو رونے دوت میں نال نہ ہوئے دی اکبر میں کو پتہ لگے دا محرم کربلا بابے دے کو سیرے پاونے نا آدی اکبر بابا سیرے پاوی پاوے پھوپیاں میں دی اکبر ملت بھائی کرے نیا پلوں کہے تو نہ بدھاوے میں تیرے حصے دی بھیڑا اکبر دے لال گلا کرے دی رہیے دام لال دو بٹے کو گانڈی دے دی رہیے او جڑے ماتمیوں ہاتھ سینے دے رکھے اکبر ٹوران لگے دامان کو چھکی آئیے اکبر آدھے بیمارے کیا گی دیا دیے تو جان دائے میں ڈاڑھی بیمارا اکبر تائے ٹور وجڑا ہے میں مر وجڑا ہے اکبر میں پلوں بدھی کھڑیاں پلوں بدھا بھی دے آدھے مانگ بیمار اور رو رو کیا دیے جے نال نینے دا مرضی تیری اپنی ہے نا جے میں سن آخری وین سات محرم دا وعدہ کر کے ماتمی عددارو ٹر گیا اکبر رہ گئی ہے بیمار سات محرم دا دی چڑے پھر آدھر آدھے دی رہیے آٹھ دا دی چڑے را دے دی رہیے نو دا دی چڑے را دے دی رہیے ڈوڈا محرم دری چڑے اوتھے جتھا اکبر پیرے لا کرے گیا آ پیریاں دے نشانا تے منہ رکھے اس بیمار کو نند رہی ہے او ماتمی ادا دارو اینو اکبر تو زین چھٹیے بیمار تڑپ کے اٹھیے اللہ نے محمدی زری تے آئیے اکبر کو ہاں اللہ کیا دی اللہ نا یاد خواب دے وچا فوج دے سلاب دے وچ اکبر کو لہدا ویکھیا اے ہاتھ